ابراہیم علیہ السلام نے دعا کی تھی ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا ليقيموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون. حضرات زوکار ابراہیم علیہ السلام نے دعا کی تھی اے میرے مولا اپنے بچے نو بیوی نو اس جنگل بیابان وچ چھڑ کے جا رہا ہے جتھے پانی دا نام و نشان کوئی نہیں. اے مولا پوری کائنات دے لوکاں دے دل اس خانہ کعبہ وال پھیر دے اس شہر وال پھیر دے میری اولاد نو نمازی بنا دے انہاں نو پھلاں دے وچوں رزق عطا فرما. حضرات زوکار اللہ دے نبی دی دعائیں جدی قبول ہوئی ہے او مکہ شہر جتھے پرندہ نہیں سی آ سکدا اللہ دے نبی نے فرمایا مولا لوکاں دے دل دے ول پھیر دے. اللہ نے دل دے پھیرے نے اج لکھاں روپے لگا کے لکھاں حاجی دنیا وچوں اس خانے کعبے دی زیارت واسطے پے جاندے. حضرت زوکار حضرت مہاجرہ صفا دی پہاڑی تے چڑھ گئیاں ایک نظر صفا دی پہاڑی دے ارد گرد مار دیاں نے کہ منو کدھر پانی نظر آ جائے. ایک نظر حضرت اسماعیل علیہ السلام والا مار دیاں نے میرے پتر نو کوئی جانور یا درندہ نقصان نہ پہنچا دے. حضرت زوکار دوڑ کے تھلے آ جاندیاں نے بھج کے مروہ دی پہاڑی تے چڑھ گئیاں آلے دوالے نظر ماری کدھرے پانی نظر آ جائے لیکن کدھرے پانی نظر نہیں ہوگا. اما حاجرہ کدی صفا دی پہاڑی تے جاندیاں نے کدی مروہ دی پہاڑی ہوتے جاندیاں نے. حضرات زوکار اما حاجرہ نے 7 چکر لگائے 7 چکر لگائے اللہ نو ادائے بھی پسند آ گئی. فرمایا ان الصفا والمروہ من شائر اللہ. اللہ قرآن ارشاد فرماندا ہے صفا تے مروہ پہاڑیاں اللہ دیاں نشانیاں نے. عرض کریے مولا دنیا وچ بڑے بڑے خوبصورت پہاڑ میں کشمیر دے علاقے وچ چلے جاؤ بڑے بڑے خوبصورت پہاڑ نظر آوندے نے انہاں پہاڑاں نو اللہ نے نشانی نہیں آکھیا صفا تے مروہ نو اپنی نشانی آکھیا ہے. اے مولا وجہ کی ہے اللہ نے فرمایا وجہ ہے صفا تے مروہ اللہ دیاں نشانیاں نے کیونکہ انہاں پہاڑاں تے میری نیک بندی دے پیر لگے. اللہ رب العزت دی حمد و ثنا اور اس نے پیارے حبیب کبریا شب سراد دلہا باعث ارض و سما والی عرب و عجم والی مدینہ شہنشاہ مدینہ امام الانبیاء سید الانبیاء حبیب خدا کونین دے بادشاہ احمد مجتبہ جناب حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ دی اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد نہایت واجب القدر واجب الاحترام پیارے بزرگوں نوجوان دوستو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. حضرات زوکار حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام دی سیرت طیبہ دے حوالے دے نال تسلسل دے نال آپ احباب خطبات جمعات المبارک سماعت فرما رہے ہو. آج 15 مئی 2026 بمطابق
27 ذوالقعدۃ الحرام 1447 سن ہجری دا خطبہ جمعۃ المبارک حضرات ذوالقار حضرت سیدنا ابراہیم علیہ السلام دے حوالے دے نال آپ نے سماعت کیتا پچھلے جمعے کہ آپ نے کس طرح اللہ دے نال پیار دا اظہار کیتا اور سب کچھ اللہ دا ذکر سنن دے واسطے قربان کیتا. اللہ نے اس امتحان وچ آپ نو کامیاب پایا. حضرت ابراہیم علیہ السلام نے کس طرح اللہ دی توحید دا اعلان کیتا اور آپ نے انہاں بت پرستاں نو لاجواب کیتا. حضرت ابراہیم علیہ السلام آپ دا نمرود دے دربار وچ جانا مناظرہ کرنا پھر آپ دا نارے نمرود دے اندر اللہ دے رضا دے واسطے چھلانگ لگا دینا اگ دے وچ جان نو منظور کرنا عشق دی معراج ہوئی. اور ابراہیم علیہ السلام نے رب نو راضی کرن واسطے اگ وچ بھی چھلانگ لگا دیتی اور اللہ نے اس اگ نو گلزار بنایا. فرمایا یا نار کونی بردن و سلاما علی ابراہیم، اے اگ ابراہیم دے اوتے سلامتی والی ہو جا اور ٹھنڈی ہو جا. نمرود بادشاہ دا عبرتناک انجام ہویا، مچھر دے ذریعے اللہ نے دی ہلاکت کی تھی. یہ سارا آپ نے تفصیل دے نال پچھلے جمعے سماعت کر لیا سی. ہن حضرت ابراہیم علیہ السلام جدو جوان ہوئے اللہ دی توحید دا پیغام عام کیتا. حضرات ذوالقار حضرت ابراہیم علیہ السلام دا نکاح ہویا اور آپ دی کزن سیداتنا سارہ رضی اللہ تعالی عنہ دے نال آپ دا نکاح ہویا. حضرت سیدہ سارہ رضی اللہ تعالی عنہ ابراہیم علیہ السلام دی پہلی بیوی نے اور آپ اتنیا خوبصورت نے کہ کائنات دیاں حسین ترین خواتین دے وچوں ایک نے، بلکہ حضرت یوسف علیہ السلام نو بھی جڑا حسن ملیا وہ اللہ نے حضرت سارہ رضی اللہ تعالی عنہ دے حسن دے وچوں صدقہ عطا فرمایا سی. یعنی اتنا حسن اللہ نے حضرت سیدہ سارہ رضی اللہ تعالی عنہ نو عطا فرمایا. اور حضرت سارہ دی شان ہے کہ حضرت سارہ دے بطن اطہر دے وچوں اللہ نے پتر حضرت اسحاق علیہ السلام حضرت ابراہیم نو عطا فرمایا. او اسحاق علیہ السلام جدی نسل دے وچوں اگے جا کے اللہ نے تقریباً کم و بیش 40,000 نبی دنیا دے اوتے بھیجے. 40,000 نبی اللہ نے پیدا فرمائے. تو حضرت سارہ رضی اللہ تعالیٰ عنہ دے نال حضرت ابراہیم علیہ السلام دا نکاح ہویا. حضرت لوط علیہ السلام آپ بھی حضرت ابراہیم علیہ السلام دے رشتہ دار سن اور آپ دے نال بھی ابراہیم علیہ السلام دی رشتہ داری سی. ابراہیم علیہ السلام نے ایک دن حضرت لوط علیہ السلام انہاں نو نال لیا اور اپنی بیوی حضرت سارہ رضی اللہ تعالی عنہ نو نال لیا اور ملک شام فلسطین دا سفر شروع کیتا. حضرات ذوالقار حضرت ابراہیم علیہ السلام چل دے جس وقت ملک شام وال جا رہے رستے دے اندر ایک آبادی آئی، ایک بستی آئی. حضرت ابراہیم علیہ السلام نے حضرت لوط علیہ السلام نے فرمایا کہ اللہ نے توانو ایس بستی وال نبی بنا کے بھیجے ہے، لہٰذا تسی ایتھے اللہ دے دین دی تبلیغ نو عام کرنا ہے. حضرت لوط علیہ السلام حضرت ابراہیم علیہ السلام دا حکم سنیا اور آپ اس بستی وال چلے گئے. ہن حضرت ابراہیم علیہ السلام اور حضرت سارہ رضی اللہ تعالیٰ عنہ جو ابراہیم علیہ السلام دی بیوی نے آپ ٹرتے جا رہے ملک شام دا سفر کردے جا رہے. رستے دے اندر حضرت ابراہیم علیہ السلام نے دیکھا کہ ایک سلطنت آئی، ایک جگہ آئی جس جگہ دے اوتے ایک ظالم بادشاہ اور بڑا بغیرت بادشاہ سی جدا قبضہ سی کہ جیڑا بھی اس جگہ تو گزردا سی انہیں اپنی سپاہیاں تھیاں ڈیوٹیاں لائیاں ہوئیاں سن کہ جیڑا بھی مرد اور عورت ایتھوں دی گزرے جیڑی خوبصورت عورت ہوندی
ہوندی سی او بادشاہ اس دے شوہر کو قتل کروا دیندا سی اور اس عورت نو اپنی غلام اپنی نوکرانی بنا لیندا سی اور زبردستی کردا سی حضرات ذوالفقار حضرت ابراہیم علیہ السلام جدو ٹردے ٹردے اس بادشاہ دے دربار دے کول آئے تو حضرت ابراہیم علیہ السلام نو آپ دی بیوی سارا نو او دے سپائیاں نے پھڑیا پھڑ کے دربار دے وچ لے آئے ہن حضرت ابراہیم علیہ السلام نو پتا سی کہ اے بادشاہ بڑا بے غیرت اور ظالم ہے اگر میں اے آکھیا کہ میں اے دا شوہر ہاں تے اے منو قتل کروا دے گا اور جیڑا کسی عورت دا پرا ہوندا سی پرا نو چھڑ دیندا سی ماردا نہیں سی حضرات ذوالفقار حضرت ابراہیم علیہ السلام نو جدو بادشاہ نے پوچھیا او دے سپاہیاں نے پوچھیا کہ تو اس عورت دا کی لگنا ہے تو حضرت ابراہیم علیہ السلام نے اے نہیں آکھیا کہ اے میری بیوی ہے ابراہیم علیہ السلام نے آکھیا اے میری بہن لگ دی اے میری بہن لگ دی ہے حضرات ذوالفقار تسی سوچ دے ہوو گے کہ بیوی نو حضرت ابراہیم علیہ السلام نے بہن کیوں آکھیا تو ابراہیم علیہ السلام نے جھوٹ نہیں بولیا آپ نے دسنا چاہیا کہ اے میری اسلامی بہن ہے دینی بہن ہے تو یاد رکھیا جے جڑی بیوی ہوندی ہے بطور اسلام بطور مسلمان اسلام دے اعتبار نال تمام کائنات دے جڑے مرد اور عورتاں نے اے آپس وچ بہن بھرا نے بہن بھائی نے تو حضرت ابراہیم علیہ السلام نے اپنی جان بچان واسطے چونکہ جان بچانا فرض ہے تو حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا کہ اے میری دینی بہن ہے میری اسلامی بہن ہے بیوی نہیں آکھیا جدو انہوں نے سنیا تو ابراہیم علیہ السلام نے قید کر لیا اور حضرت سارہ رضی اللہ تعالی عنہ نو بادشاہ نے اپنے دربار دے وچ بلایا ہن کلا بادشاہ ایک کمرے دے اندر بند ہے اور نال حضرت سارہ رضی اللہ تعالی عنہ تے اللہ دے نبی دی بیوی اتنی با حیا سر تو لے کے پیرا تک پردہ ہے ایک وال بھی نظر نہیں آ رہا حضرات ذوالفقار حضرت سارہ نے مکمل اپنے مبارک جسم اطہر دا پردہ فرمایا ہویا ہے جدو بادشاہ نے ویکھیا تے کہنے لگا کہ اپنا پردہ ہٹاؤ حضرت سارہ رضی اللہ تعالی عنہ نے منع کیتا کہ میں پردہ نہیں ہٹانا ہن اس بادشاہ نے حسب عادت جی میں دوسری عورتاں دے نال زبردستی کردا سی انہیں اپنا ہاتھ حضرت سیدہ سارہ ول ودایا جدو انہیں ہاتھ ودایا تو حضرت سارہ نے اللہ دی بارگاہ وچ ہاتھ اٹھا لے توجہ ہے اللہ دی بارگاہ وچ ہاتھ اٹھائے تے حضرت سارہ نے دعا کی تھی یا اللہ میری عزت دی حفاظت تیرے ذمے اجے دعائے ضرر دے خلاف کیتی اس بادشاہ نے ہاتھ ودایا تے ہاتھ نو فالج پہ گیا او دے تے بیماری نے حملہ کیتا حضرات ذوالفقار تے فوراً زمین تے ڈگیا تے بڑا حیران ہویا کہنے لگیا اے آج تک میرے نا معاملہ نہیں بنیا جڑا آج بنیا ہے اے عورت کوئی عام عورت نہیں حضرت سارہ وال انہیں ویکھ کے آکھیا کہ جس رب دی بارگاہ تسی میرے بارے دعا کیتی ہے دوبارہ اس رب دی بارگاہ وچ میری سفارش کرو کہ اللہ مینوں معاف کر دے حضرت سارہ نے او دے بارے دعا کی تھی اللہ معاف کر دیتا ہاتھ صحیح ہو گیا دوبارہ انہیں غلط نیت نال ہاتھ ودانا چاہیا حضرت سارہ نے پھر دعائے ضرر کی تھی پھر ہاتھ نو فالج پیا جدو تیسری وری انہیں گل کی تھی پھر ہاتھ نو فالج پیا گیا حضرات ذوالفقار تے ڈگ گیا تے کہنے لگیا میں آخری وری سچی توبہ کرنا میں جان گیا تو کوئی عام عورت نہیں ہیں جڑی دعا کر دیے تے فوراً میرے ہوتے فوراً بیماری حملہ کر دیے کوئی عام عورت نہیں حضرت سارہ نو کہنے لگا کہ میں معافی چاہنا ماں اور تواڈی پاک دامنی دا اعلان کرنا حضرت سارہ رضی اللہ تعالیٰ عنہ نے او دے واسطے دعا کی تھی اللہ نے انہوں پھر شفا عطا کی تھی انہوں بادشاہ بڑا متاثر ہویا اور انہیں کی کیتا کہ اپنی ایک لونڈی حضرت سارہ رضی اللہ تعالیٰ عنہ دے واسطے تحفہ دے دی تھی حضرات اے اللہ والے نے جدوں اللہ نو کوئی سچے دل نال پکارے اور تسی آج رب دی منو خدا دی عزت دی قسم جدوں تواڈے تے اوکھا ویلا آوے گا رب تواڈی ضرور منے گا اسی آج رب دی مان دے نہیں جدو ساڑھے تے اوکھا ویلا آوے تے پھر کہنے ہاں کہ پتہ نہیں ساڑھے نال کی ہوندہ ہے پھر دعاما کریے تے دعاما قبول نہیں ہوندیاں وجہ ہے وے کہ جدو منن دا ٹائم سی تے اسی اپنے رب دیاں کنیاں کو مان دے رہے ہیں آج ساڑھے تے اوکھا ویلا آ جائے تے ساڑھی دعا قبول نہیں ہوندی لہذا اگر تسی چاندے ہو کہ ساڑھی دعا قبول ہوئے جدو اللہ دی بار گیا جیسے ہاتھ اٹھائیے کہ اللہ دعا قبول کرے تو اللہ فرماندہ اے بندیا تو
او کم کر جو میں چاہنا پھر میں او کم کرانگا جو تو چاہنا یہ حدیث قدسی ہے تو او کر جو میں چاہنا اللہ فرماندا ہے اور پھر میں او کرانگا جو تیری چاہت ہوئے گی اور دوسری ایک گل پتہ لگی کہ جڑے اللہ والے ہوندے نے جنہ دا اللہ دے نال لگاؤ ہوندا ہے اللہ دا قرب جنہاں نو حاصل ہوندا ہے وہ زبان وچوں جیڑی گل کڈ دین اللہ اوہی پوری کر دیندا ہے تو حضرت سارا نے صرف اجے زبان مبارک وچوں گل کڈی ہے بلکہ گل کڈنا تے دور دی گل ہے میرا دل کردا میں قرآن پڑھاں زبان وچوں گل نہ بھی کڈن جڑے اللہ والے نے حضرات ذوالقار رب کائنات دا قرآن ارشاد فرماندا ہے لہم ما یشاءون عند ربهم ذلک جزاء المحسنین حضرات ذوالقار رب کائنات نے ارشاد فرمایا جڑے اللہ دا قرب حاصل کر لیندے نے فرمایا جو چاہندے نے اللہ انہاں نوں اوہی عطا کردا ہے رب کائنات نے قرآن وچ نہیں آکھیا کہ جو منگدے نے زبان نال اللہ او دے دیندا فرمایا نا او منگنا تے بڑی دور دی گل ہے جڑے اللہ والے ہوندے نے او جو دل وچ خیال کردے نے اللہ انہاں دا خیال بھی پورا کر دیندا ہے فرمایا ذالک جزاء المحسنین حضرات ذوالقار حضرت رومی کشمیر میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ آپ نے ایدہ ہی ترجمہ بیان کیتا ہے حضرت میاں محمد بخش فرماندے نے سچے مرد صفائی والے جو کچھ زبانوں مولا پاک من دایو پکی خبر سامو مولا پاک من دایو پکی خبر سامو حضرات ذوالقار اللہ فرماندا ہے کہ جڑے میرے بندے نے جنہ دے اتے میں راضی ہاں اللہ کہندا ہے کہ وہ زبانوں نہ بھی کہن صرف دل وچ خیال کرن اللہ وہ بھی پوری کر دیندا ہے اللہ والیاں دا اللہ دی بارگاہ چ مقام حضرت ابراہیم علیہ السلام دی بیوی حضرت سارہ رضی اللہ تعالی عنہا جدوں بادشاہ دے خلاف دعائے زرن کیتی تے انہیں شان ویکھی تے کہن لگیا تسی بڑیاں پاک دامنا جے میرا دل کردا ہے تانوں جاندیاں تحفہ دے کے بھیجاں انہیں تحفہ کے دیتا انہیں اپنی ایک لونڈی نو بلایا اس لونڈی دا نام ہور کوئی نہیں حضرت بی بی حاجرہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت بی بی حاجرہ اور بی بی حاجرہ کون ہے جڑی حضرت اسماعیل علیہ السلام دی ماں میرے آقا علیہ السلام دی دادی جان حضرت ذوالقار حضرت بی بی حاجرہ نو تحفے وچ دیتا تے بی بی حاجرہ اور کوئی نہیں یہ جڑا ظالم بادشاہ سی جتھے جاندا سی وہ جنگ کر کے علاقہ فتح کردا سی تے اوتھے دی شہزادی نو اپنی نوکرانی بناندا سی حضرت ذوالقار بی بی حاجرہ کسی اور علاقے دے بادشاہ دی بیٹی سن انہیں جنگ کیتی اور اس علاقے تے اپنا قبضہ کیتا اور شہزادی جڑی سی بادشاہ دی حضرت حاجرہ نو اپنی غلامہ بنا لیا حضرت ذوالقار ہن اسے شہزادی نو حضرت ابراہیم علیہ السلام دے نال ٹور دیتا حضرت سارہ دی لونڈی آپ دی غلامہ تے کنیز بنا کے حضرت سارہ لے کے ٹور پئیاں تے حضرت بی بی حاجرہ بڑیاں پاک دامنا سن اور بہت خوبصورت سن یہ بھی بڑیاں خوبصورت سن آ گئے فلسطین دے اندر ملک شام
السلام دے اندر ہن حضرت سارا حضرت ابراہیم اپنی زندگی گزار رہے، اولاد کوئی نہیں، ابراہیم وال اولاد نہیں۔ حضرات ذوالفقار اولاد دی نعمت اللہ دی بہت بڑی نعمت ہے۔ دنیا دی سب تو بڑی دولت اگر کسے کو لے تے او دی اولاد ہے۔ دنیا دی سب تو عظیم دولت اولاد، اور ایک کھاں دی ٹھنڈک ہوندی ہے۔ حضرت ابراہیم علیہ السلام دی عمر 90 سال دے قریب ہوئی، 86 سال بعض نے لکھیا، اتنی عمر ہو گئی تے اولاد کوئی نہیں۔ حضرت سارا دے بطن اطہر وچ وجہ اولاد نہیں ہوئی تے حضرت سارا نے ایک دن آکھیا کہ ابراہیم علیہ السلام پتہ نہیں میرے وچوں تواڈے والا اولاد نہیں ہونی تے میرا دل کردا ہے تسی دوسری شادی کر لو، دوسرا نکاح کرو، پتہ نہیں اس عورت وچوں اللہ تانوں اولاد عطا فرما دے تے تواڈی نسل ٹر پوے گی۔ حضرت ابراہیم علیہ السلام نے آکھیا سارا ایک انج دی گل کر دے جے تواڈے ہوندیاں مینوں نکاح دی ضرورت نہیں۔ حضرت سارا نے اصرار کیتا میں تانوں آپ پہ کرنی ہاں، میری چاہت ہے کہ تواڈی اولاد ہوے، تواڈی نسل ٹرے، لہذا شادی کرو۔ حضرت ابراہیم علیہ السلام نے آکھیا میں کیڑی عورت نال نکاح کراں؟ حضرت سارا نے آکھیا باہر جان دی لوڑ نہیں، ہاجرہ نال کر لو۔ ساڑھے گھر دی خاتون ہے، بڑی پاک دامن نیک ہے، ساڑھے نال وقت گزار رہی، اے دے نال کر لو۔ حضرت ابراہیم علیہ السلام نے حضرت بی بی حاجرہ دے نال نکاح فرمایا۔ جدو نکاح ہویا تے اللہ دے نبی ابراہیم نے دعا کی تھی۔ پڑھئے قرآن جی۔ حضرت ذوالفقار ابراہیم علیہ السلام نے اللہ دی بارگاہ وچ ہاتھ اٹھائے، عرض کی تھی رب حبلی من الصالحین۔ حضرت ابراہیم علیہ السلام نے عرض کی تھی مولا منو ایک صالح پتر عطا فرما دے، اے مولا فرما بردار تم نے ایک پتر عطا فرما۔ حضرات ذوالفقار صرف ایک نبی دی دعا نہیں، اگر قرآن پڑھو تو کئی نبیوں دی دعا اللہ نے قرآن وچ ذکر فرمائی۔ اللہ دے نبی حضرت زکریا علیہ السلام دی واری آئی، اللہ دی بارگاہ وچ عرض کردے نے رب حبلی لدنك ذرية طيبة إنك سميع الدعاء۔ حضرت زکریا علیہ السلام نے اللہ دی بارگاہ چ دعا کی تھی، عرض کی تھی مولا منو ایک نیک پتر عطا فرما دے تاکہ میرا بھی دنیا وچ وارث ہو جائے، تاکہ میرا بھی دنیا وچ نائے ہو جائے۔ حضرات ذوالفقار پتراں دی دعا اللہ دے نبی بھی کردے رہے نے۔ اے پتر بڑا مٹھا میوہ ہوندے نے، اے پتر اکھاں دا نور ہوندے نے۔ نالے قرآن پڑھ کے بھی پتہ لگدا ہے جدوں بھی اللہ کولوں پتر منگیے نیک پتر دی دعا کریا جے، صرف نہ آکھیا جے اللہ پتر عطا فرما، بلکہ نالے بھی دعا کرنی ہے کہ یا اللہ مینوں پتر بھی عطا فرما لیکن نیک پتر عطا فرما، مینوں صالح تے چنگا پتر عطا فرمائی۔ حضرات ذوالفقار کیونکہ بعض اوقات جڑی بری اولاد ہوندی ہے اے ماں باپ دے واسطے آزمائش بن جاندی ہے، جڑی چنگی اولاد ہوندی ہے ماں باپ دیاں اکھاں دی ٹھنڈک بن جاندی ہے۔ حضرت ابراہیم علیہ السلام نے دعا کیتی مولا مینوں نیک اور فرما بردار پتر عطا فرما۔ اے دا ترجمہ رومی کشمیر نے انج بیان کیتا ہے، سکھ پتراں دی سکھ پتراں دی ڈاڈی ہوندی اے آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی منگے پڑھ لے وچ قرآن اے میوہ نبیاں بھی منگے کر کر عزیر بہانے۔ اللہ کو پتر منگنا
تے نیک منگنا ہے کہ اللہ میں نیک اور فرما بردار پتر عطا فرما۔ حضرت ابراہیم علیہ السلام نے دعا کی تھی کہ ابراہیم نے صرف ایک پتر نہیں منگیا، ایک پتر منگیا صالحین وچوں جدا نام سی اسماعیل، ایک ہور پتر منگیا۔ توجہ ہے وے، ابراہیم علیہ السلام نے ایک ہور پتر منگیا، او دے بارے بھی دعا قرآن وچ۔ ابراہیم علیہ السلام نے جدو خانہ کعبہ نو بنا لیا، خانہ کعبہ دی بکول کھلو کے اللہ دی بارگاہ وچ ہاتھ اٹھائے، ربنا وبعث فیہم رسولا۔ حضرات نے زیوکار عرض کی تھی مولا اس خانہ کعبہ دے وچ، اس عرب دے وچ ایک انہاں وچوں رسول دے جڑا میری اولاد وچوں ہوے۔ حضرات نے زیوکار ابراہیم علیہ السلام نے دو پتر منگے نے، او دو پتر کیڑے نے؟ ایک پتر مکے والا ہے، ایک پتر مدینے والا ہے۔ ایک پتر مکے والا ہے، ایک پتر مدینے والا ہے، ایک آب زمزم والا ہے، ایک آب کوثر والا ہے، ایک ذبیح اللہ ہے، ایک حبیب اللہ ہے، ایک دا نام اسماعیل ہے، دوجے پتر دا نام محمد۔ ایک دا نام اسماعیل تے دوسرے دا نام محمد صلی اللہ علیہ وسلم۔ ابراہیم علیہ السلام نے دو پتر اللہ کو منگے۔ اچھا مزے دی گل لے وے، ابراہیم علیہ السلام اللہ دے او پیار والے نبی نے جیڑی دعا ابراہیم نے کی تھی اللہ نے وہ ساریاں ہی قبول کی تھی۔ قرآن وچ جنیاں دعاواں ابراہیم علیہ السلام نے کیتیاں نے وہ ساریاں دعاواں اللہ قبول فرمائی ہیں۔ حضرات ذوالفقار پتر منگے، پتر بھی لب گئے۔ ہن ابراہیم علیہ السلام جدو پتر پیدا ہویا تے ایک ہور ازمائش آئی۔ ظاہری گل ہے ایک عورت وال بچہ ہووے تے ایک وال نہ ہووے تے باپ اپنے پتر نال پیار کردا ہے، جتھے پتر ہووے باپ اوتھے زیادہ وقت گزاردا ہے، بچے دے نال وقت گزاریا جاندا ہے۔ ہن ابراہیم علیہ السلام دا زیادہ وقت گزردا سی اما ہاجرہ دے نال تے حضرت سارہ دے کولے برداشت نہ ہویا کہ پہلا میرے نال پیار زیادہ سی، پتر دی وجہ تو زیادہ وقت ہاجرہ نو دیندے نے۔ حضرت سارہ رضی اللہ تعالی عنہ نے آکھیا کہ منوں ایک کم وارے وچ نہیں، انج کرو کہ ہاجرہ نو تے اپنے پتر نو جاؤ کتے دور علاقے وچ چھڈ آؤ۔ جدو انی گل سنی تے آسماناں وال چہرہ اٹھایا۔ حضرات ذوالفقار پتہ نہیں ابراہیم علیہ السلام نے کینج دعا کیتی ہوگی کہ یا اللہ وڈیرے ویلے بھی ازمائش، ایک پتر لبا پچھلی عمر وچ 90 سال دی عمر وچ جا کے تے او دے نال رج کے پیار بھی نہیں کیتا، کچھ ماں دا پتر ہے تے ایک ہور ازمائش آ گئی کہ اینو بھی دور چھڈ کے آ۔ اللہ نے فرمایا ابراہیم جویں سارا آندی ہے کر، رب بھی انج چاہندا ہے۔ یا اللہ کتھے لے کے جاواں؟ ابراہیم علیہ السلام نے فرمایا کہ جا او وادی مکہ، اجے اوتھے خانہ کعبہ نہیں سی بنیا، اجے اوتھے کوئی آبادی نہیں سی، جنگل بیابان سی، جتھے اج منگل نے اج لکھاں حاجی جا رہے، ادو یہ جنگل سی، یہ خانہ کعبہ وچ کوئی شے نہیں سی، پانی دا نام و نشان نہیں سی، کوئی قافلہ نہیں سی گزردا ایتھوں دی، کوئی پرندہ نہیں سی گزردا اس جنگل وچوں، کیونکہ پرندے اوتھے ہوندے نے جتھے پانی ہوے کہ گرمی وچ پانی پی لواں گے، ایتھے پرندے بھی نہیں سن ہوندے۔ حضرت ابراہیم علیہ السلام ٹردے ٹردے اپنی سواری تے بٹھایا، اما ہاجرہ نو آکھا چلو چلیے، کرما والی بی بی سی، بولی نہیں مینوں کتھے لا کے چلے، آج دی بیوی ہوئے تو 100 نخرے تے 100 لڑائیاں تے بڑھائیاں، لیکن حضرت حاجرہ دی میں عصمت تو قربان جاواں، ابراہیم علیہ السلام نے حکم دیتا ٹر پئیاں، نکا جا بچہ لے کے جدو اس جنگل وچ آئیاں تے ابراہیم علیہ السلام نے تھلے لایا، تھوڑا جا پانی مٹکے دے وچ دیتا، تھوڑیاں جا کھجوراں دتیاں تے واپس ٹرن لگے۔ اما حاجرہ رضی اللہ تعالی عنہا نے کوئی گل نہیں کیتی، اینا ضرور آکھیا ابراہیم علیہ السلام کدے حکم نہ چھڑ کے جا رہے، اینا تے دس دیو ایتھے چھڑ چلے ہو، میں نہیں آندی، کیوں چھڑ کے چلے ہو؟ کیسا صبر سی اما حاجرہ دا، اس جنگل بیابان میں جتھے بندہ تے بندہ، پرندہ بھی نہیں، جانور بھی نہیں، اے منو کتھے چھڑ چلے ہو؟ اے نہیں آندی کیوں چھڑ چلے ہو؟ اے دسو کدے حکم نال چھڈن لگے؟ حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا، بولے نہیں، آسمانہ وال دھیان کیتا۔ حضرت اما حاجرہ نے آکھیا جے اللہ دے حکم نہ چھڑ کے چلے ہو تو جاؤ، جے رب نے آکھیا نا تے پھر رب سانو ختم نہیں ہونے دے گا،
پھر رب ساڈی آپ حفاظت فرمائے گا جے اللہ نے کیا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام آنسو بہاندے ہوئے اتھوں چلے گئے، ادھر اما ہاجرہ اپنے نکے جے پتر دے نال اس جنگل بیابان وچ رات دا اندھیرا، جنگل دا خوف، پتر دے نال وقت گزار رہیاں نے۔ حضرات ذوالفقار ایک دن گزریا، 2 دن گزرے، جڑا پانی کول موجود سی مک گیا، کھجورا مک گئیاں، کنے کو دن لنگنے سن، انہوں نہ پین واسطے پانی تے نہ کھان واسطے کوئی شے۔ حضرت اما ہاجرہ رضی اللہ تعالیٰ عنہ ویکھیا کہ حضرت اسماعیل علیہ السلام دی چھوٹی جی عمر ہے، زمین تے لٹایا تے پیاس دے نال تڑپ رہے، اسماعیل علیہ السلام دے ہونٹ خشک ہو گئے۔ ماں پھر ماں ہی ہوندی ہے، ماں کو پتر دی تکلیف نہیں ویکھی جاندی، پتر برا بھی ہوئے نا تے ماں کو پتر دی تکلیف نہیں ویکھی جاندی، ماں دی ممتا اللہ نے بنائی انج دی ہے۔ اسے واسطے اعظم چشتی بولے ماما دے دل نرا مگلابو قد کرن قبول جدائی پترا دے سب چھپاوے تے کدے نہ کرنا برائی، مال دولت پیش چا کرنا تے کر لین قبول گدائی، آزم آسے کی جنت جانا جس ماں باپ دی قدر نہ پائی، آزم آسے کی جنت جانا جس ماں باپ دی قدر نہ پائی۔ برداشت نہیں ہو رہا، اپنے ماں باپ دی قدر کریا کرو، ماں دی باپ دی عزت کریا کرو، دنیا دا سب کچھ مل جائے ماں باپ نہیں لبنی۔ حضرات ذوالفقار دولتاں بھی لب جان گیاں، کوٹھیاں کاراں بھی لب جان گیاں، ماں باپ نہیں لبنی۔ لہذا ماں باپ دی قدر کرو، عزت کرو، اگر اے راضی ہوئے تو رب راضی ہوئے گا۔ خدا دی قسم اگر ماں باپ ناراض ہوئے تسی ساری زندگی سجدے وچ گزار دیو، ہر سال حج تے جاؤ، عمرہ کر کے آؤ ہر مہینے دے اندر، لیکن اللہ تواڈے تے راضی نہیں ہونا۔ ان ماں حضرت بی بی حاجرہ رضی اللہ تعالیٰ عنہ جدو پتر نو پیاسیاں ویکھیا تے دوڑ لگ گئی۔ حضرت بی بی حاجرہ دوڑ کے صفا دی پہاڑی تے آئی ہیں۔ حضرت ذوالفقار حضرت اما حاجرہ صفا دی پہاڑی تے چڑھ گئیاں، ایک نظر صفا دی پہاڑی دے ارد گرد مار دیاں نے کہ منو کدھر پانی نظر آ جائے، ایک نظر حضرت اسماعیل علیہ السلام والا مار دیاں نے میرے پتر نو کوئی جانور یا درندہ نقصان نہ پہنچا دے۔ حضرت ذوالفقار دوڑ کے تھلے آ جاندیاں نے، بھج کے مروا دی پہاڑی تے چڑھ گئیاں، آلے دوالے نظر ماری کدھرے پانی نظر آ جائے، لیکن کدھرے پانی نظر نہیں آندا۔ اما حاجرہ کدی صفا دی پہاڑی تے جاندیاں نے، کدی مروا دی پہاڑی ہوتے جاندیاں نے۔ حضرت ذوالفقار اما حاجرہ نے 7 چکر لگائے، 7 چکر لگائے، اللہ نے ادا ایڈی پسند آ گئی، فرمایا ان الصفا والمروہ من شعائر اللہ۔ اللہ قرآن ارشاد فرماتا ہے صفا تے مروہ پہاڑیاں اللہ دیاں نشانیاں نے۔ عرض کریے مولا
دنیا وچ بڑے بڑے خوبصورت پہاڑ میں کشمیر دے علاقے وچ چلے جاؤ بڑے بڑے خوبصورت پہاڑ نظر آتے ہیں انہاں پہاڑاں نو اللہ نے نشانی نہیں آکھیا صفا تے مروہ نو اپنی نشانی آکھیا ہے اے مولا وجہ کی ہے اللہ نے فرمایا وجہ ہے صفا تے مروہ اللہ دیاں نشانیاں نے کیونکہ انہاں پہاڑاں تے میری نیک بندی دے پیر لگے میری ولیاں دے پیر لگے نے پھر ایک باری بولو سبحان اللہ اس صفا تے مروہ نشانیاں کیوں نے کدے پیر لگے نے حضرت اما حاجرہ دے توجہ کریا جے آج جڑے ولیاں دے بارے بکواس کر دے نے اللہ والیاں دے بارے غلط عقیدہ رکھن والے انہاں نو ذرا قرآن تے پڑھ کے سنایا جے کہ اللہ فرماندا ہے جتھے میری نیک بندی ولیاں دے پیر لگن او نشانی سوچو اس ولیہ دا کی مقام ہوئے گا ایدہ مطلب ہے ہویا کہ جتھے جتھے اللہ والے موجود ہون وہ جگہ اللہ دیاں نشانیاں بچو ایک نشانی ہے حضرات زوکار پتہ چلیا کہ آج جتھے بھی اللہ والے موجود نے حضور داتا صاحب رحمت اللہ تعالیٰ لے بابا فرید الدین رحمت اللہ تعالیٰ لے حضرت سلطان باہو رحمت اللہ تعالیٰ لے جتھے جتھے بھی اللہ والے موجود نے انہاں دیاں قبراں بھی اللہ دیاں نشانیاں بچو نشانیاں جتھے بھی اللہ والے موجود نے اللہ دی نشانی نے لہذا اسی آج اللہ والے کو اس واسطے جانے ہاں اللہ نے انہاں نو مقام و مرتبے عطا فرمائے ہوئے اور دوسری گل حضرت زوکار حضرت بی بی حاجرہ رضی اللہ تعالی عنہ جدو دوڑ دیاں پئیاں سن ادھر اسماعیل علیہ السلام اپنی اڈی نو رگڑیا ہائے ہائے حضرت زوکار اسماعیل علیہ السلام نے اڈی نو رگڑے حضرت جبریل امین علیہ السلام کو لائے اڈی نو پھڑ کے رگڑنا شروع کیتا حضرت اسماعیل علیہ السلام زبان حال نال کہتے ہونگے اے میری اماں صفا تے مروہ دے چکر پہلا نہیں ہے تاکہ میرے پتر دے واسطے پانی دا اہتمام ہو جائے اے اماں تو نہیں جان دی میرے متھے دے اندر محمد دا نور ہے میں بھی رگڑ دے میں قیامت تک دے حاجیاں دا انتظام کر دے میرا پانی تے میرا ہڈی رگڑ دیواں تے قیامت تک دے حاجیاں دا انتظام ہوئے گا ادھر حضرت اسماعیل علیہ السلام نے اڈی رگڑی او آب زمزم کنواں او چشمہ جاری ہویا اما حاجرہ نے دیکھا پانی نکلیا حضرت زوکار دوڑ کے اما حاجرہ پانی کو لائیاں آ کے آکھیا زمزم زمزم دھیانے ہے نا زمزم پینا ہے زمزم دا مطلب کی ہے زمزم دا مطلب ہے رک جا ٹھہر جا حضرت اما حاجرہ نے پانی نو آکھیا زم پانی رک جا او تھے پانی رک گیا نبی پاک علیہ السلام دا فرمان ہے پیارے آقا علیہ السلام نے فرمایا جے میری دادی حاجرہ اس پانی نو زم نہ کہندیاں رک جا نہ کہندیاں آج پوری دنیا وچ زم دیاں نہراں چلدیاں ہونیاں سن او تھے پانی رک گیا سچے مرد صفائی والے جو کچھ کہن زبانوں مولا پاک منیندہ یو ہو پکی خبریں سن اللہ والے گال کر دیں اللہ پوری کر دیں او پانی ہوتے رک گیا اما حاجرہ نے او چار دیواری بنا دیتی حضرات زوکار آبے زمزم ہن ایڈی شان والا پانی ہے رتیاں مہاجرہ دا پانی ہوئے حکم ایوے بہ کے پیو توجہ ہے سکھے کی دا پانی ہوئے سانگلے دا پانی ہوئے لاہور فیصل آباد دا پاکستان دا انڈیا دا پانی ہوئے تے حکم ایوے پانی نو بہ کے پینا ہے آب زمزم دے بارے حکم ایوے کھلو کے پینا ہے یہ پانی وکریاں شانہ والا ہے اور سر ننگا کر کے پینا ہے قبلے وال منہ کر کے پینا ہے وجہ کی ہے سر ننگا کیوں کرنا ہے فرمایا سر ننگا ایک تے اس واسطے کرنا ہے کہ حاجیاں دے نال مشابہت ہو جائے حاجی سر تو ننگے ہوندے نے وہ کھلو کے جدو پانی پیندے نے تے بندہ ننگا سر کر کے آبے زمزم پینے گا تے حاجیاں دی یاد آوے گی اس واسطے سر ننگا کر کے پیو اور دوسرا نبی پاک علیہ السلام نے فرمایا آب زمزم ایڈی برکت والا پانی ہے فرمایا جس نیت نال پیتا جائے اللہ اوہی نیت پوری فرما دیتا
جو دعا کرو گے آب زمزم نو پین لگیا اللہ وہی دعا قبول فرمائے گا. یہ میں نہیں کہہ رہا, میرے تے تواڈے پیارے آقا علیہ السلام نے فرمایا آب زمزم نو جس نیت نہ پیتا جائے اسے واسطے وے اللہ وہی دعا بندے دی قبول کر لیندا ہے. اور سائنس آج تحقیق پہ کر دی ہے کہ اتنا فلٹر شدہ پانی کائنات وچ کوئی نہیں, ایڈا پاک اور صاف اور شفاف اور شفا والا پانی کائنات وچ کوئی نہیں جڑا آب زمزم میں. حضرات زیواکار حالانکہ 4000 سال تو زیادہ عرصہ گزر گیا یہ جدوں دا آب زمزم پیدا ہویا ہے, لیکن آج تک نہ ایتھے کوئی فلٹر لگا ہے, نہ کسی نے آج تک انہوں صاف کیتا ہے, لیکن پھر بھی سائنس منن واسطے تیار ہے کہ اے آب زمزم کائنات دے سارے پانیاں وچوں صاف اور ستھرا اور شفاف پانی اور برکت والا پانی. کیوں؟ یہ اللہ دے نبی دا معجزہ ہے. ایتھے ہن پانی نکلیا, پرندے ہونا شروع ہوئے. ایک قبیلہ کولوں دی گزریا, انہیں پرندیاں نو ویکھیا, آکھیا ایتھے پانی ضرور ہونا ہے. او ٹردے ٹردے قبیلہ بنو جرہم اے ٹردا ٹردا اوتھے آیا, ویکھیا ایک چھوٹا جہا بچہ تے ایک وڈیری جی مائی ہے. حضرات زیواکار آ کے کہن لگے اماں ہاجرہ نو کہ اگر تہاڈی اجازت ہوے اسی ایتھے اپنے خیمے لگا سکنے ہاں. اماں ہاجرہ نے آکھیا کیوں نہیں, لگا لو. حضرات زیواکار اس قبیلہ بنو جرہم نے اوتھے خیمے لگائے. انہاں دی نسل ٹرنا شروع ہوئی. او جڑا جنگل بیابان سے جتھے پرند تک نہیں سی ہوندا او پھر شہر مکہ بن گیا. اوئے پھر شہر مکہ بنیا. ایتھے پھر خانہ کعبہ دی بعد ابراہیم علیہ السلام نے تعمیر فرمائی. حضرات زیواکار اور اوتھے آب زمزم میں اے اوہی خانہ کعبہ ہے. اے دے بارے ابراہیم علیہ السلام نے دعا کیتی ہے اور او دعا بھی قرآن مجید دے اندر. تسی بولے نہیں سبحان اللہ. میں دل کردا ہے او آیت تانوں سناواں. جدو ابراہیم علیہ السلام نے اماں ہاجرہ نو اور حضرت اسماعیل نو چھڈیا نا اوتھے جنگل دے اندر تے جان لگیا, ابراہیم علیہ السلام نے دعا کیتی تے دعا کی کیتی. اس دعا نو اللہ نے 13ویں پارے دے اندر سورۃ ابراہیم اور اس دی آیت نمبر 37 دے اندر ذکر فرمایا ہے. ابراہیم علیہ السلام نے دعا کیتی, ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فاجعل افئدة من الناس تهوی إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون. حضرات زیواکار ابراہیم علیہ السلام نے دعا کی تھی, اے میرے مولا اپنے بچے نو بیوی نو اس جنگل بیابان وچ چھڈ کے جا رہا ہے جتھے پانی دا نام و نشان کوئی نہیں. اے مولا پوری کائنات دے لوکاں دے دل اس خانہ کعبہ ول پھیر دے, اس شہر ول پھیر دے, میری اولاد نو نمازی بنا دے, انہاں نو پھلاں دے وچوں رزق عطا فرما. حضرات زیواکار اللہ دے نبی دی دعا دی قبول ہوئی ہے. او مکہ شہر جتھے پرندہ نہیں سی آ سکدا, اللہ دے نبی نے فرمایا مولا لوکاں دے دل دے ول پھیر دے. اللہ نے دل دے پھیرے نے اج لکھاں روپے لگا کے لکھاں حاجی دنیا وچوں اس خانہ کعبے دی زیارت واسطے پہ جاندے. اس خانہ کعبے دی زیارت واسطے لکھاں حاجی جا رہے. او بتی جتھے پرندہ نہیں سی جاندا ہے اللہ دے نبی دی دعا دا اثر ہے. ہر بندہ تواڈے میرے وچوں ترس دے دعاواں کرنے ہاں یا اللہ سباب پیدا فرما میں بھی کعبہ ویکھنا. تڑپ دے نا ہر بندہ. یہ اللہ دے نبی دی دعا ہے کہ اج ساڈے سارے دے دل خانہ کعبہ ول جا رہے, اللہ دے گھر ول جا رہے. حضرات زیواکار میرے آقا علیہ السلام دے غلاموں شان اللہ نے ابراہیم علیہ السلام نو عطا فرمائی.
میں کچھ مسائل آپ کے سامنے ذکر کرنے نے اگوں قربانی کیویں ہوئی حضرت اسماعیل علیہ السلام دی اور حضرت اسماعیل علیہ السلام دے بارے خواب کیویں آیا، یہ واقعہ انشاءاللہ اگلے جمعۃ المبارک آپ احباب سماعت فرماؤ گے۔ اس تو پہلے ایک واقعہ جڑا ہے وہ آپ دے سامنے میں بیان کر دیتا ہے، ہن کچھ مسائل نے جڑے ضروری نے وہ میں آپ دے سامنے بیان کرنا چاہنا۔ حضرات عزیز وقار توجہ دے نال سنیا جے، اج 27 ذوالقعدۃ الحرام جڑے عید دے 10 دن نے، انہاں 10 دناں دے وچ وال ناخن کٹن دا حکم کی، اینو بالکل سادہ 25 تے کر دیو، توجہ کریا جے، وال تے ناخن کٹن دا حکم کی۔ صحیح مسلم شریف دے اندر جلد نمبر 2 اور جامع ترمذی دے اندر جلد نمبر 1 نبی پاک علیہ السلام دا فرمان ہے، پیارے آقا علیہ السلام دے فرمان دا مفہوم ہے کہ جیڑا قربانی کرنا چاہندا ہے، جیڑا قربانی دا ارادہ رکھدا ہے تے اونوں چاہیدا ہے انہاں 10 دناں دے وچ جدوں چن نظر آ جائے ذوالحجہ دا، او اپنے وال نہ کٹے، اپنے ناخن نہ کٹے، اپنے مخصوص بال جڑے بغلاں دے نیچے نے یا زیر ناف نے انہاں نوں نہ کٹے، اور قربانی کرن تو بعد اپنے بال کٹے۔ یہ نبی پاک علیہ السلام نے حکم عطا فرمایا ہے۔ حضرات ذی وقار فرمایا ہر بال دے بدلے اور ناخناں دے بدلے بھی اللہ انہوں ثواب عطا فرمائے گا جن نے قربانی کرنی۔ لیکن یاد رکھنا یہ حکم وجوبی نہیں، استحبابی حکم ہے۔ اعلیٰ حضرت شاہ امام محمد رضا خان رحمۃ اللہ تعالی علیہ آپ نے جلد نمبر 20 فتاوی رضویہ شریف دی صفحہ نمبر 253 رضا فاؤنڈیشن لاہور دا چھاپا، اس دے اوتے اس مسئلے نو ذکر کیتا ہے۔ مرآت المناجی اس دے اندر بھی مسئلہ موجود ہے۔ اعلیٰ حضرت فرماندے نے کہ اے استحبابی حکم ہے، یعنی اگر کوئی بندہ انج کرے گا تے ثواب ہے۔ اگر کوئی بندہ وال کٹوا لیندا ہے چن چڑھن تو بعد بھی انہیں قربانی بھی کرنی ہے، وال کٹوا لیندا ہے یا ناخن کٹ لیندا ہے تے او گناہگار نہیں ہوے گا، نہ قربانی تے کوئی اثر پوے گا۔ توجہ ہے او گناہگار نہیں ہوے گا۔ لیکن حدیث پاک دی روشنی دے اندر اگر او وال نہ کٹوائے گا اور ناخن نہ کٹے گا اور قربانی دا انتظار کرے گا، فرمایا اللہ تعالی ہر ایک حصے دے بدلے انہوں او دا بھی ثواب عطا فرمائے گا۔ اور دوسرا روایتاں دے اندر ہوندا ہے مرآت المناجی جلد نمبر 2 صفحہ نمبر 370 اور بہار شریعت حصہ 15 صفحہ نمبر 303 مکتبۃ المدینہ کراچی دا چھاپا ہے۔ حضرات ذی وقار ایتھے مفتی امجد علی اعظمی رحمۃ اللہ تعالی علیہ نے اس مسئلے نو بیان فرمایا ہے کہ جیڑا بندہ قربانی نہیں کرنا چاہندا یا جدے کول طاقت نہیں، قربانی کرن دی طاقت ہی نہیں، اودے کول پیسے اننے نہیں کہ اودے تے واجب ہوے، اودے واسطے کی حکم ہے؟ فرمایا کہ اگر او چن چڑھن تو بعد عید دی نماز پڑھن تک اپنے وال نہ کٹوائے، ناخن نہ کٹے، اللہ تعالیٰ اس نو قربانی کرن دا ثواب عطا فرمائے گا۔ توجہ ہے؟ اگر کوئی قربانی دی طاقت نہیں رکھدا وہ بھی عمل کرے تو فرمایا اللہ تعالیٰ اس نے قربانی کرنے والے جتنا ثواب عطا فرمائے گا۔ تو حضرات ذی وقار فریدہ ثواب سب نو حاصل کرنا چاہیے۔ آج 15 مئی 2026 27 ذوالقعدۃ الحرام 1447 ہجری ہے، کل 28 تاریخ ہے، پرسوں چاند دی 29 تاریخ ہے، پرسوں ہو سکتا ہے چاند نظر آ جائے 29 دا ہو کے، لہٰذا اتوار والے دن پرسوں مغرب تو پہلے جن نے وال کٹوانے نے، اپنے مخصوص بال تراشنے نے، ناخن وغیرہ کٹنے نے، وہ کٹ لے آجے تاکہ عید دی نماز پڑھن تو پہلے نہ کوئی کٹے، انشاءاللہ انہوں نے دا ثواب اللہ عطا فرمائے گا۔ اتوار والے دن تو پہلے اپنی حجامت وغیرہ بھائی سارے کروا لو جڑا ثواب لینا چاہتا ہے۔ دوسری گل، اگر کسی بندے دے 40 دن گزر گئے نے زیر ناف بال اور ناخن اور زیر بغل بال انہیں نہیں لائے تو 40 دنوں دے وچ وچ اے لانا ضروری ہے۔ اگر کوئی بندہ 40 دن پورے ہون تو بعد اے ناخن نہ کٹے اور زیر ناف بال نہ اتارے، بغلان دے بال نہ اتارے، 40 دن گزر جان، وہ جمیں ایک سیکنڈ گزرے گا او دے نامہ اعمال وچ گناہ لکھیندا رہے گا، وہ گناہگار ہوندا رہے گا۔ 40 دنوں تو پہلے لانا ضروری ہے مخصوص بال
जड़े हजरत ज़िवकार हुण अगर आला हजरत फरमांदे ने पहले किसी बंदे नूं 31 दिन गुजर गए उन्हें वाल जेरे नाफ नहीं लाए या बगलां दे या नाखून नहीं कट्टे 31 दिन पहले ही गुजर गए ने हुण चन्न नजर आ गया हुण वो कहंदा मैं ईद तो बाद लावांगा तो ईद ते होनी है 10वें दिन हुण 31 दिन पिछले ते 9 दिन इन्हां 10 दिनां दे पहले होने ने 40 दिन तो उत्ते वक्त गुजर जाना है अगर उन्हें ये नाखून ना उतारे ये बाल ना उतारे लिहाजा ओदे वास्ते जरूरी हो जाएगा कि अगर ओदे 40 दिन पूरे हो गए ने हुण ईद जड़ी आवे या ना आवे दिन एक होवे या दो होन पिछे ईद होने दे विच 40 दिन तो उत्ते क्रॉस नहीं करना उस बंदे दे उत्ते वाल उतारना जरूरी हो जाएगा वाजिब हो जाएगा 40 दिन तो उत्ते कोई बंदा वाल नहीं रख सकता उम्मीद करना तो मसला समझ आ गया होगा दूसरी गल कुर्बानी करना किस बंदे ते वाजिब है ये भी एक बड़ा अहम मसला है सर ये नहीं पता कुर्बानी मेरे ते वाजिब है कि नहीं है तो याद रखना ये वास्ते कुछ शर्तें हैं पहली शर्त ये कि बंदा आकिल होवे अकल वाला होवे पागल ना होवे पागल ते कुर्बानी वाजिब नहीं अकल वाले ते दूसरा आजाद होवे किसी दा गुलाम ना होवे आजकल सारे मुसलमान आजाद ने गुलाम दा दौर हुण खत्म हो गया नौकर जेड़ा गुलाम विच नहीं होंदा ये गुलामी हो रहे जेड़ा बंदा ही अपने आका दा हो जांदा जिवें पिछले जमाने विच कैदी बना लिया जांदा सी गुलाम बना लिया जांदा सी लिहाजा आजाद होवे आकिल होवे बालिग होवे नाबालिग दे उत्ते कुर्बानी वाजिब नहीं चौथा मुसलमान होवे काफिर दे उत्ते कुर्बानी वाजिब नहीं लिहाजा जितने कादियानी मरज़ई मुरतद ने ये कुर्बानी करदे ने इन्हां दिनां दे विच इन्हां दा कुर्बानी करना शरअन भी जायज़ नहीं और कानूनन भी जायज़ नहीं पाकिस्तान दे आईन और कानून दे मुताबिक कादियानी मरज़ई कुर्बानी नहीं कर सकदे अगर ये करनगे इन्हां दे खिलाफ सख्त कानूनी कार्रवाई हो सकती है और कुर्बानी करना काफिरां दा तरीका नहीं मुसलमानां दा तरीका है लिहाजा कुर्बानी दे वास्ते और कबूल होने दे वास्ते शर्त है कि वो मुसलमान होना चाहिए और मर्द होवे या औरत होवे जिदे उत्ते ये हुण जेड़ा निसाब बयान किया जाएगा ओदे कोल ना पैसा होवे या इन्नियां चीज़ां होन वो मर्द होवे या औरत होवे दोवां उत्ते कुर्बानी वाजिब होवेगी 52 तोले चांदी या 52 तोले चांदी दे बराबर रकम होवे जेड़ी बैंक च कईयां ने रखवाई हुंदी है या कार च मौजूद है या तजारत दा समान है कोई दुकानदार है उन्हें बेचने वास्ते समान रखिया होर कोई तजारत करदा है वो तजारत दा समान किन्ने दा है ये हिसाब किताब लाना पवेगा फिर उस तो बाद किसी ने जायद प्लाट रखे ने जायद मकान रखे ने हजरत ज़िवकार ओ जायद प्लाट और मकान जेड़े ने उन्हां दा हिसाब भी लाना पवेगा जेड़े जरूरत तो इलावा ने लिहाजा इन सारा चीज़ों का हिसाब ला के 52 तोले चांदी के बराबर अगर रकम बनती है उस बंदे दे उत्ते कुर्बानी वाजिब हो जाए तवज्जो करिया जी और कुर्बानी दे वाजिब होने वास्ते ईद दा 10वां पहला दिन दूसरा और तीसरा तिन्ना दिनां दे विच किसी बंदे को इन्ना माल आ जाए जेड़ा 52 तोले चांदी के बराबर होवे उस बंदे ते कुर्बानी करना वाजिब होवेगा हुण एक तोला चांदी अज किन्ने अज दा जेड़ा चांदी दा रेट है वो 9260 रुपए या 9300 रुपए फी तोला है अज दा 15 मई 2026 चांदी दा फी तोला रेट 9300 रुपए तकरीबन लिहाजा 52 तोले चांदी 4,88,000 के करीब बनती है लिहाजा इन्हां ईद दे 3 दिनां विच जेड़ा बंदा 4,88,000 रुपए दा मालिक होएगा उस बंदे दे उत्ते कुर्बानी वाजिब होवेगी अगर कोई एदा मालिक नहीं ओदे उत्ते कुर्बानी वाजिब नहीं होवेगी तो ये हुण हर बंदा अपना हिसाब ला सकदा है अगर किसी कोल गड्डियां 3 ने इस्तेमाल एक करदा जड़ियां वाधू 2 खलोतियां ने इजाफी इन्हां दे पैसे विच पैणगे अगर किसी कोल जायद समान है सारे कईयां दा एक कमरा वेला ही पिया हुंदा है वो समान इस्तेमाल विच नहीं हुंदा वो समान भी विच पवेगा ओदे भी पैसे अकाउंट कीते जाणगे और उस बंदे ते कुर्बानी वाजिब होवेगी जेड़ा जेड़ा निसाब दा इस तरह मालिक होवेगा उस बंदे ते कुर्बानी करना वाजिब है हजरत ज़िवकार अगली गल कुर्बानी दे जानवर दी उम्र कितनी होनी चाहिए ये भी एक सवाल है दोंदा होना जरूरी है या उम्र पूरी होना जरूरी है तो नबी पाक अलैहि सलाम दा फरमान सुनो सही मुस्लिम दे अंदर जिल्द नंबर 2 इस दे अंदर नबी पाक अलैहि सलाम दी हदीस है फरमाया ला तज़बहू इल्ला मुसिन्ना आका ने फरमाया कि जानवर ज़बह नहीं करना सिवाय उस तो जड़ा मुसिन्ना होवे हुन मुसिन्ना की ये अरबी दा लफ्ज़ है इस दा मतलब है कम अज कम बकरा जेड़ा है 1 साल दा होवे ते ओनू मुसिन्ना अरबी विच आख्या जांदा
جتنے بھی فقہا نے میں انہوں نے نچوڑ کتاباں دا آپ کو سنا رہا ہوں. فتاوی رضویہ شریف جلد نمبر 20 صفحہ نمبر 583 اور 84 دے ہوتے اعلیٰ حضرت امام احمد رضا خان نے بھی اس مسئلے نو ذکر کیتا ہے. مسنہ کہندے نے کم از کم 1 سال دا بکرا ہوئے انہوں مسنہ آکھیا جاندا ہے. گاں دی یا گٹے دی عمر جڑی 2 سال ہو جائے تو انہوں مسنہ آکھیا جاندا ہے, اور اونٹ کم از کم 5 سال دا ہوئے انہوں مسنہ آکھیا جاندا ہے. لہذا بکرے دے واسطے 1 سال, گائے دے واسطے 2 سال, اونٹ دے واسطے 5 سال عمر پوری ہونا ضروری ہے. دوندہ ہونا ضروری نہیں, دوندہ ایک علامت ہے اور پکی علامت سمجھی جاندی ہے. تجربے دے نال ثابت ہے کہ جانور دوندہ ادو ہی ہوندا ہے جدوں او سال تو اتے بکرا ہو جائے, 2 سال تو اتے گاں ہو جائے, 5 سال تو اتے اونٹ ہو جائے, پھر وہ دوندہ ہوندا ہے. تو اس واسطے ایک نشانی دے طور تے تسی کتے بیپاری کولوں لینا ہے. اج دے دور وچ اعتبار کیتا ہی نہیں جا سکدا. لہذا تسی کتوں کو جانور خریدتے ہو, وہ کہندا ہے بکرا سال دا لیکن اجے کھیرا ہے, یہ دوندہ نہیں ہویا, تو تسی اعتبار نہیں کر سکتے. لوگ اپنا مال بیچن واسطے جھوٹ بھی بولدے نے, قسماں بھی کھاندے نے. لہذا باہروں کوئی جانور خریدنے ہیں پھر دوندہ ویکھنا چاہیدا ہے, کیونکہ تجربے نال ثابت ہے اے عمر زیادہ ہوے یا پوری ہوے تے جانور دوندہ ہوندا ہے. لہذا اگر گھر دا کسے دا جانور ہے, بکرا سال دا ہو گیا لیکن اجے دوندہ نہیں ہویا, وہ قربانی تے لگ جائے گا. توجہ ہے وے, عمر پوری ہونا ضروری ہے, دوندہ ہونا شرط نہیں, ایک علامت اور نشانی ہے. تجربے نال ثابت ہے کہ پوری عمر ہوے تے پھر جانور دوندہ ہوندا ہے. اے عمر بکرے دی 1 سال, گائے دی 2 سال, اونٹ دی 5 سال پوری ہے, تو قربانی ہوے گی. 1 سال 1 دن بھی کٹ ہویا تو قربانی نہیں ہوے گی. ہاں نبی پاک علیہ السلام نے فرمایا کہ جڑا بھیڑ دا بچہ ہے, فرمایا اے اگر 6 مہینے دا ہوے لیکن ویکھن نو ایڈا موٹا تازہ لگدا ہوے کہ کوئی تجربہ کار بندہ ویکھے آکھے یار سال دا ایڈا قد داور ہوے, موٹا ہوے, ویکھن نو سال دا لگدا ہوے, فرمایا او 6 مہینے دا بھی ہوے تے لگ جائے گا. پیڑ دا بچہ اے ایدا استثناء ہے. اگلی گل آخری ایک ضروری مسئلہ, خصی جانور کیا قربانی لگ سکدا ہے؟ یہ بھی ایک سوال کیتا جاندا ہے تو ایدی وضاحت ضروری ہے. یاد رکھیا جے خصی جانور دے بارے باقاعدہ حدیث پاک ہے. ابن ماجہ شریف صفحہ نمبر 225 اور 26 دے حدیث موجود ہے, اور ابو داؤد شریف دے اندر حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول کی روایت موجود ہے. فرماندے نے نبی پاک علیہ السلام جدو قربانی فرماندے سن تے 2 وڈے سنگاں والے موٹے تازے جانور چتکبرے یعنی سفید اور سیاہ رنگ والے حضور نو پسند سن, اور خصی کیتے ہوئے جانور نبی پاک علیہ السلام قربانی فرمایا کردے سن. او بھائی ایڈی محنت نہ حوالہ لبی دا تسی بولتے چھڈیا کرو, تہاڈا مسئلہ سانو حل کرنا پیندا, تسی سبحان اللہ بھی نہیں بولدے. حدیث پاک دے اندر ابن ماجہ صحیح ستہ دی حدیث ہے, اسی طرح ابو داؤد شریف صحیح ستہ دے اندر ہے. آندے نے نا 6 کتاباں وچ دسو اتھوں پہ دس رہا نبی پاک علیہ السلام نے خصی کیتا ہوا جانور قربانی فرمایا. اور مسند احمد بن حنبل حدیث نمبر 25843 اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندیاں نے نبی پاک علیہ السلام سفید اور سیاہ رنگ والے 2 جڑے مینڈے نے اے خصی کیتے ہوئے ذبح فرمایا کردے سن. اور اسی طرح فتاوی رضویہ شریف دے اندر جلد نمبر 20 صفحہ نمبر 444, بہار شریعت جلد نمبر 3 حصہ 15 صفحہ نمبر 344 اے دے اوتے اے موجود ہے کہ خصی جڑا جانور ہے اے دی قربانی کرنا غیر خصی تو زیادہ افضل ہے, زیادہ ثواب ہے. صرف جائز نہیں, اج لوگ کہندے نے خصی کیتا جانور لگدا ہی نہیں, او بھائی جائز ناجائز والی گل تے دور ہے. حدیث پاک دی روشنی دے اندر خصی جانور دی قربانی جڑا خصی نہیں او دے مقابلے وچ زیادہ افضل بھی ہے, زیادہ ثواب بھی ہے. اور اس مسئلے نو اعلیٰ حضرت نے بھی لکھیا ہے, مفتی امجد علی اعظمی نے بہار شریعت وچ بھی لکھیا ہے. لہذا اگر کوئی بیلی اعتراض کرے کہ خصی کیتا جانور نہیں لگ سکدا تے تسی او دے کول بھی پوچھ لیا کرو, ساڈے کول نہ آیا کرو کہ حافظ صاحب لگدا کہ نہیں لگدا. اس بندے کولوں دلیل منگیا کرو کہ تیرے کول کیڑی دلیل ہے قرآن وچوں یا حدیث وچوں جے دے نال تو گل کیتی
گل ہے کہ خسی کیتا جانور نہیں لگ سکدا ساڈے کول دلیل موجود ہے اور اساں بیان پہ کرنے آ ڈنکے دی چوٹ پہ کرنے آ کہ نبی پاک علیہ السلام نے خود خسی جانور دی قربانی کیتی ہے اور خسی جانور دی قربانی کرنا زیادہ ثواب ہے یہ عیب نہیں کیونکہ خسی جانور ہو جائے تے موٹا تازہ زیادہ ہوندا ہے او دی شہوت ختم ہو جاندی ہے لہذا دوسرے پاسے دا دھیان نہیں جاندا وہ اپنی خوراک وال دھیان کردا ہے اور خسی ہون دی وجہ تو وہ جانور موٹا بھی ہوندا ہے تازہ بھی ہوندا ہے خوبصورت بھی ہوندا ہے اس واسطے خسی جانور دی قربانی نو ساڈے پیارے نبی نے پسند فرمایا ہے اللہ پاک دی بارگاہ دعا کرنے ہیں رب کائنات سانو عمل کرن دی توفیق نصیب فرمائے واخر دعوانا ان الحمدللہ رب العالمین